اور نبی دا حوالہ سنو والا گھنٹوں پاؤں حضرت سیدی ابو البشر ابو محمد حضرت بابا آدم سبحان اللہ بابا آدم سارے بولو بابا آدم بابے کو بابا آکھا کرو کہنی ہوئے آدھے آئی صاحب ہونا آدھے نا ملک سے کیا آدھے یہ آئی صاحب پیو کو آدھے ملک صاحب دے حاجی صاحب ہن بے بندے کو بندہ ملک آکھے بندہ ابے کوئی ملک آکھے بے کوئی آکھے حاجی ابے کوئی آکھے ہن جڑا میں لفظ اخذ کی تھی ودا ناراض نہ تھی وائے اے حکومت تے لگ سی جڑا آدھے تے جڑا بالکل پیو مانال ٹھر دے تو میں غلط دعائی دے سی اے لفظ حکومت لگ دی میں کو نہ سروکار ہی کہنی کیونکہ ہوں دا نقصان ہے سارا آنے ٹکے دا نقصان کہنی میری غلطی ہے کوئی جے میں تورا شیشہ دکھے دا کھڑا میں شیشہ چاہ دے اپنا منہ دکھے دا کھڑا میں دا ہر کوئی اپنا منہ دے گنے اللہ دی قسم ہے جڑا اپنے پیو کو ملک آ دینا یا اپنے پیو کو حاجی آ دے میں ان دی خدمت ایک بات عرض کرنا چاہنا ہوں بستی ہے جو ملک ادھر ڈھیر ہے تے حاجی ڈھیر ہے سب کے پتہ کیڑے ہے چیر لے بندہ ہزارہ دے مجمع چاہ دینا ابا ہر کہیں کو پتہ لگ میں دے ایندہ پیو او بیٹھے لیکن آگے میں مل لے کہ ہزارہ دے مجھے کیا پتہ ہے کیندہ نطفہ ہے مر گئے سادہ کوئی کراڑ ہے ہندو ہے سکھ ہے پادری ہے عیسائی ہے ابے کو ابا ہی نہ سکوں ساٹھ نبی دی تعلیم تو کانڈ دے پچھوں کنا ترقی نے کر سکدا معاشرے چی ذلیلتی سے آخرت چی ذلیلتی سے نبی دی تعلیم کو آج بھی اپنے دل نال چلا تیری معاشرے چی عزت ہے تیرے مرن دے سبحان اللہ ابے کو اپا سڈوئے چھوڑو میرے برابر بیٹھے ہوئے میرا خطبہ ہونا واسطے ہوندے جڑے میرے تو وڈے میں انہاں کو کہنی تقریرہ سنے نہ ہوندا کہ انہاں کو صرف دعائیں پینن آیا کنا ہونا سڈو پیو ماں کو ابا جانی بابا سائیں بابا حضور جی دے ماخنی وے مرے دے مرن دے بعد ڈپی لائی ودے دے وے نرمی نام نہیں آئی جی نے کہنا فوٹو لایا بھی جی دے یار دی کاچے جاک ودا مرے نا مرن دے بعد لوگاں کو پوچھا وہی ابے دا فوٹو بلا تورے کو لے پیو تیرا ہے فوٹو بے رکھیں تیرا تو مر گئے یہ تو وڈی کوئی منافقت ہے سادی وہ پیو نہ تو سب مخلص نہیں بیٹھی دے جہاں تو کو پالن واسطے مخلص پن اختیار کی تھی نہیں سڑے دا اپنے پیو کو نہیں سڑے دا پیو نہ سادے میرا نقصان کہیں نہیں ایک گال میں جٹا نہیں پوچھنا چاہنا کنکم آئی بیٹھے ہوئے بھائی بیٹھے ہوئے سیر حالا ہو چاہ چلو جڑی ہم وہ یہاں پہ یہاں ڈیٹھی بیٹھے ہوئے چلو یہ آنکھوں چاہ ڈیٹھی بیٹھے ہوئے کانک جو سٹی سے جھوڑل دیتے برسین لوسن مولیاں گاجرہ آلو کیا دیتے ہیں سٹی کیا ہے یہ سی کیا مطلب جیڑا کوئی سٹے سو جیڑا کوئی پیو ماں کو آگ سو سبحان اللہ سبحان اللہ توڑی اولادی تو قومی آگسی سارے آنے ٹکے دائی نقصان کہنی اپنی آخرت خراب آپ ودے کریں دے ساڑا کسوریوں کو جے اسا ہوکا مارتے آدھے ودے اوہ کاکا بچا گھنو جاگنے والوں جاگتے رہیو چوروں کی رکھوالی یہ سارے پاکستان تو علاوہ ملک ہیں پاسپورٹ ہی ہو جائیں جنہاں دے پیوہاں دے نہ ہی کہنی تو پتہ ہے میرا ایک بیلی اتلو یار بنا ودے میں انہیں کو پوچھے میں کیا اپنا پاسپورٹ بھیج میرے در پاسپورٹ بھیجے میں تو فوٹو ڈیٹے میں کہ وہ پیو دا نہ دا کہنی بھی روتے آدھے سیدھی نہ تھا میں کو درہاں پتہ لگے میں کہ آڈاس میں کہ پیو دا پتہ ہوئے دا لکھا کیا پتہ کہندے نطف میں ہیں تیا ساڑھے چیو بالا جی گندی عادت آ گئی وے اے جو آکے ملے کیا پتہ کہندے دائے جے بابا تے کو اے نہیں چنگا نہیں لگتا شناسی کارتے تھے کاغذہ تو تے نہ ہی مٹوا چاہ ساکو تو پتہ لگے سات ضلع ہیں جی مردہ بولو چاہ سبحان اللہ نہ بھائی وہ اللہ سے بولو بیا ہم میں منت کریں
काका एक गाल साकू नहीं भांदी असा मुसलमान है नान के मुसलमान सारे सक्के मुसलमान माहौल मुसलमान दा मुआशरा मुसलमान दा मुल्क मुसलमान दा सूबा मुसलमान दा मौजा मुसलमान दा सारे मुसलमान रह रहे हैं साडी तालीम किदे में दी पई है अखियार दी तालीम पढ़ पढ़ते नबी दे फरमान कोई काट दे पिछू सट कर तू असा तरक्की करे वो कुरान 1400 साल पहले ऐलान पिया करे दे वमन आरदा अन जिक्री फइन लहु मईशतन दंका व नहशरु यौमल क़ियामत قال رب لما حشرتني وقد كنت قال كذلك दिखा पढ़वा दो पता लगे अचानक जो उस्ताद ही में डांग साट दे बल बाल क्यों पड़े ये बाल बड़े चलाक थी तेरे बाद जरे से तकरीर करे बला देना आज जबर जे चुकाई खड़ा हुई इदी मंजर ठेठ के कांड तो कपड़े चाद देखो अजे सोटियां दे दाग खड़े अल्लाह एक खज्जियां दी सोटियां खादी खड़े हैं एक होंदी है गुल जंगण चोरन क्या पता गुल जंगन क्या होंगे इन्हें पता पीज़े का पता है छुआर हमारे पीज़ा दे वो पी हो जाए पता कोई भलाइयाँ होंगी रात को दब भरी थे खाने सवेरे जल्दी हाल समझी थी ना गलोलियाँ उत्तू आनी खल्ले लितरे शांति वे तो ई हो जरी रोटी 3500 रुपए दी मान दाने दा 2200 खाओ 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 हलाल खाओ सेहत का ख्याल रखो सवेरे नाश्ता करने दे 12 बजे रात को रात दे रोटी चका दी अपनी सेहत को आप बर्बाद की थी वदे सारा आने टक्के दा नुकसान ही है सारे हुक्म हकीम लोग फरमांदे न सवेर दा नाश्ता शाहाना दोपहर दी रोटी अमीराना रात दा खाना फकीराना सुभान अल्लाह सुभान अल्लाह फार्मूला मेरे बाद अपना में चके ना सेहत को कोई ती वजह मेरा सैयद गिरबान पकड़ के ना